يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. بعد از حمد و صلات خطبہ دے اندر قرآن مجید فرقان حمید برہان رشید دی سورۃ التوبہ دی ایک آیہ مقدسہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے، جس دے اندر اللہ کریم نے ارشاد فرمایا ہے یا ایہا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین، اے ایمان والیو اللہ کولو ڈردے رہا کرو اور سچیاں دے نال ہو جاؤ. سچیاں دے نال ہو جان تو مراد اے کہ جو انہاں دے عقیدے نے، جو انہاں دیاں سوچاں نے، افکار نے، اعمال و کردار ہے، انہاں سچیاں دے عقیدے، افکار، اعمال، کردار انہاں دے مطابق اپنی زندگی بسر کرو. جو انہاں دا نظریہ اور عقیدہ اور کردار سی اسے دی موافقت کرو، اسے دی پیروی کرو. حضرت سیدنا امام ابو عبداللہ محمد القرطبی رحمۃ اللہ تعالی علیہ آپ اس آیہ کریمہ دی تفسیر وچ ایک جملہ اے بھی لکھ دے نے جڑا رب نے فرمایا وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ، سچیاں دے نال ہو جو. آپ فرماندے نے کہ جسمانی لحاظ نال سچیاں دے نال ہر وقت رہنا بندے واسطے مشکل ہے. سچے کرے ادھرے ہون، تسی کرے ادھرے اپنے کام کاج گھر بار واسطے گئے ہو، بظاہراً تے تسی انہاں دے نال نہیں ہو. اتھے مراد ہے انہاں دا جو عقیدہ، افکار، سوچ بچار ہے، انہاں دا جو عمل ہے، جو کردار ہے، جو انہاں دی سیرت ہے، اس دی موافقت اور پیروی وچ ہر وقت انہاں دے نال رہو. تسی دنیا دے جس کونے تے بھی ہوو، انہاں دے عقیدے تو ایک وال برابر بھی ادھر ادھر نہ ہوو، پھر گویا کہ تسی سچیاں دے نال ہو. تو حضرت امام قرطبی رحمۃ اللہ علیہ نے فرمایا ای کونو علی مذہب الصادقین و سبیلہم، اے لوگو تسی سچیاں دے طریقے تے ہو جو سچیاں دا طریقہ، جس طریقے جس رستے تے او چل دینے پہ اسے رستے تے تسی چلو، کیونکہ جڑا سچیاں دا رستہ وے او انعام یافتہ بندیاں دا رستہ وے. جس وقت اسی سورۃ الفاتحہ دے اندر پڑھنے ہاں اہدنا الصراط المستقیم، رب کو دعا منگنے ہاں یا اللہ سانو سیدھی راہ چلا. سیدھی راہ وکھا نہیں، مسلمان نو پہلے سیدھی راہ وکھائی گئی ہے تے انہیں کلمہ پڑھیا نا، سیدھی راہ ویکھ لئی سو، اون دعا کرنی یا اللہ اس سیدھی راہ تے منو ثابت قدم رکھ، ادھے تے منو چلا. اے سیدھی راہ ہے کیڑی ہے؟ صراط الذین انعمت علیہم، اے رستہ اور راہ انہاں لوکاں دا ہے جنہاں تے یا اللہ تو انعام کر دیتا ہے. رب نے انعام کنہاں تے کیتا ہے؟ رب تبارک و تعالی نے قرآن کریم دے اندر ارشاد فرمایا اولئک الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین، اے انعام یافتہ بندے ہو نے جنہاں تے رب نے انعام کیتا ہے، یعنی نبیاں وچوں ہون گے، صدیق یعنی سچیاں وچوں ہون گے، شہیداں وچوں ہون گے، والصالحین اور نیک کردار لوکاں وچوں ہون گے. تے جس وقت انہاں دے رستے تے چلن دی دعا سی ہر وقت سورہ فاتحہ تے اندر منگنے رب دی بارگاہ چوں، تو جو پھر سچیاں دا کردار ہے سانو او بھی اپنانا چاہیے. سانو جہدے نال محبت ہوے او دی سیرت اور اس دا کردار اس دے پیچھے پیچھے سانو بھی چلنا چاہیے، وگرنہ اسی اس محبت دے دعوے وچ کامل سچے نہیں شمار کیتے جاواں گے. حضرت سیدنا داتا گنج بخش علی حجویری رحمۃ اللہ تعالی علیہ آپ بھی انہاں لوکاں وچوں نے جنہاں نو رب نے اپنا مقرب بنایا وے، رب دے او قرب وچ نے، وہ بھی سچیاں وچوں نے، صالحین وچوں نے، نیک لوکاں وچوں نے، اچھے کردار والے لوکاں وچوں نے، بلکہ آپ تے ہر کامل شخص دے بھی رہنما نے. حضرت داتا گنج بخش علی حجویری رحمۃ اللہ تعالی علیہ
آپ دی کتاب کشف المحجوب دا مطالعہ کریے تو سانو پتہ چل جاندہ ہے کہ حضرت داتا گنج بخش علی حجویری رحمۃ اللہ تعالیٰ علیہ جڑے واقعات لکھے نے اولیاء دے، صوفیاء دے، علماء دے، صحابہ کرام تابعین دے، یا دیگر جڑے نبیاں دے حوالے نہ کچھ گلاں لکھیاں نے، اللہ تعالیٰ دی ذات دے حوالے نہ لکھیاں نے، وہ سانو پتہ ہونیاں چاہیے نے۔ آپ نے ایک واقعہ لکھیا ہوئے حضرت سیدنا حبیب عجمی رحمۃ اللہ تعالیٰ علیہ، اللہ دے ولی گزرے نے، انہاں دی خانقاہ وچ حضرت سیدنا امام حسن بصری رحمۃ اللہ تعالیٰ علیہ آ کے چھپ گئے۔ چھپے کیوں سن؟ حجاج بن یوسف او دے جڑے ظالم سپاہی سن آپ نو تلاش کردے سن پہ، آپ انہاں ظالم سپاہیاں تو چھپ کے اپنی زندگی بسر کرنا چاہیے۔ تو جس وقت آپ نو پتہ چلیا کہ سپاہی میرے مگر لگ گئے نے، آپ کسی طریقے حضرت حبیب عجمی رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ دی خانقاہ دے اندر آ کے چھپ گئے۔ سپاہی بھی اس خانقاہ آ گئے، انہاں آ کے حضرت سیدنا حبیب عجمی رحمۃ اللہ تعالیٰ علیہ انہاں نو پوچھیا کہ حضرت امام حسن بصری آئے نے تھے؟ آپ نے کہا امام حسن بصری میری خانقاہ وچ نے۔ سپاہیاں نے تلاش کیتا، کو نہ ملے۔ دوجی واری سپاہیاں نے پوچھیا ساڈے نال مذاق نہ کرو، سانو سچی دسو۔ آپ کیا میں کہہ رہا میری خانقاہ وچ نہیں امام حسن بصری۔ انہاں تلاش کیتا، کوئی نہ ملے۔ تیسری دفعہ انہوں پھر بڑی سختی نال پوچھا، آپ کیا میں تہاڈے نال مذاق نہیں کر رہا، حقیقت وچ ہے یہ کہ امام حسن بصری میری خانقاہ دے اندر ہی نے، لیکن اے نہ دسیا کس جگہ تے موجود نے، بس اتنا دسیا ہے میری خانقاہ چ نے۔ انہاں خانقاہ دا کونا کونا چھان ماریا، انہوں نے امام حسن بصری رحمۃ اللہ علیہ نہ ملے۔ وہ مایوس ہو کے وہ 3 دفعہ سے تلاش کیتا، سان نہیں ملے، چلے گئے۔ حضرت امام حسن بصری رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ جس وقت چلے گئے سپاہی تو باہر نکل آئے، اور باہر نکل کے آپ نے جڑے فارسی دے اندر کلمات عرض کیتے، آپ نے کیا اے حبیب عجمی مینوں معلوم ہے کہ تہاڈی برکت نال اللہ کریم نے کرم کیتا ہے تے او سپاہی منو ویکھ نہیں سکے، لیکن تساں انہاں دے سامنے واضح الفاظ وچ اے میرا ذکر کیوں کیتا ہے کہ امام حسن بصری اتھے ہی نہیں؟ حضرت سیدنا حبیب عجمی رحمۃ اللہ تعالیٰ علیہ کرامت ہون دے باوجود آپ نے اے نہیں کہا میری کرامت ہے، عاجزی اختیار کی تھی، فرمان لگے ای استاذ اے میرے شیخ حسن بصری ببرکات راست گفتن من ترا نہ دیدند، کہ توانوں میری سچی گل کرن دی وجہ تھی او سپاہی نہیں ویکھ سکے، میری سچی گل کرن دی وجہ تھی سپاہی نہیں ویکھ سکے۔ اور نال ہی کیا اگر من دروغ گفتمی میراؤ ترا ہر دورہ رسوا کر دندے، آپ کہنے لگے اگر میں جھوٹی گل کہندا نا تو مینوں بھی تے تینوں بھی دوواں نوں سپاہی ذلیل کر کے رکھ دیندے، کہ رب نے ظاہر کر دینا سی جڑا تو انہاں دیاں نظراں تو چھپیا رہیا نا، آیا تو انہاں دے سامنے، لیکن رب نے انہاں دیاں اکھاں وچ تینوں ویکھن نہیں دتا۔ جس وقت تینوں ویکھ نہیں سکے تو بچ گیا میں، گویا کہ رب نے انہاں نوں اکھاں وچ نور ہوندیاں ویکھن دے باوجود انج کر دیتا جویں نابینا بندہ ہوندا وے، تے اے رب نے فضل اور کرم کیتا تے سچ دی برکت ہوئی ہے۔ اگر میں جھوٹ بولدا میں اور تو دوویں ذلیل ہو جاندے۔ تے حضرت حبیب عجمی نے حضرت امام حسن بصری نو اے درس دے کے دسیا کہ ہمیشہ سچ دی برکت ہے۔ اور میرے اور تواڈے پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے بھی ارشاد فرمایا سی کہ الصدق ینجی والکذب یہلک، سچ تانوں نجات دے گا اور جھوٹ تانوں ہلاک کر دے گا۔ تے اے جڑیاں بزرگاں دیاں سیرت اور کردار ہوندا وے اج معاشرہ اپنا لوے تے معاشرہ بھی اطمینان اور سکون دے اندر رہے۔ اج کی اسی الا ماشاءاللہ اکثر گل گل تے جھوٹ بولنے ہاں۔ مثلا کوئی بندہ پوچھن آیا وے کہ فلاں بندہ گھر ہے وے، اگر وہ بیٹا گیا وے دروازہ کھولن تے باپ انہوں پہلے ہی کہہ دیندا جے فلانا آیا نا تو انہوں کہہ دی میں گھر نہیں آیا،
اسی جسے جھوٹ دی تعلیم بچیاں نوں خود دینی شروع کرنی ہے، او دا نتیجہ کی ہونا ہے؟ انہاں کوشش کرنی ہے ہر گل وچ ہیر پھیر کرن دی، پھر ایک وقت آئے گا ساڈے نال بھی ہر گل وچ ہیر پھیر کرن گے، اپنے باپ نوں بھی سیدھی گل اور سچی نہیں دسن دے، تے نتیجہ اور تربیت کنے کیتی سی؟ وہ اساں خود کیتی سی، جہدا خمیازہ پھر اسی ساری زندگی بھگتنے رہنے ہاں۔ اللہ کریم سانوں انہاں بزرگاں دے سیرت اور کردار دے مطابق زندگی بسر کرنے دی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔